جنت دے 8 گیٹ، مین گیٹ تے ایک گھڑیال لگا ہو جس کی آواز ہے یا علی یا علی یا رسول پیا فرمین دے اپنی مسجد سلمان پاک اٹھ کھڑے قبلہ اس گھڑیال دی آواز یا علی کیوں ہے؟ فرمینن 1.25 لاکھ انبیاء جا امتا معاشر دے دن حسن عرق غرق حسن پدما سنکھا مخلوق دا امبو ہو سی رش ہو سی اگر کوئی ساڑا بڑھا کمزور شیعہ بوڑھا میں نو نہ لب سکے علی نو تا آواز تے لگا ونجے علی دا گھر آئے شاباش یا علی شاباش مرحبا آج اس گرمی نو ویکھ کے تواڈی تھکان ویکھ کے میں اپنے دل دا مضمون پڑھدا 10 سال دے عباس دا 38 ہجری دا معاویہ دے 3 لاکھ لشکر نال میں عباس دا جنگ پڑھدا جس جنگ چ علی مولا نے عباس نو غازی دا لقب دیتا ہے یا علی زندہ باد آؤ بیٹا آؤ ٹائم میرا اچھا بابا انہوں قابو رکھے جڑے جوان ہن اے تا اپنا دا مرین دے تے ٹر گئے ساڑھے کی تے ٹائم کھلا گئے اچھا ٹھیک ہے یا علی اے بابا گوڑے تے گرمی دا موسم اے لکا لائے میرے ٹائم میں ہاں بھئی جوان آ جا تن علماء والے دا جنگ سنائیے جوانی امانو آ جاؤ دیکھو مینو آدھے انیک اور پڑھن دے مجمع آ جاوے مجمع ہے آ گئے جناب میں دوسرے نو اپنا ٹائم کیوں دے وہاں میں آپ نہ کیوں اپنے موالی جمع کرا میں ہون دوسرے دے آسرے تے ودا ٹردا او مجمع جوڑن تے میں پڑھا میں مجمع جڑے نہ آ کے پڑھے یا علی دیکھو بابا فقہ حنفیہ طنز نہیں میں سنی شیعہ دا مشترکہ ذاکر میں نو سنی سا دینن اللہ دی قسم ایک دفعہ لاہور کرامت علی ایم پی اے میاں نواز شریف دا دست راست اس میں نو بلایا میرے پیرا کنے محرم پڑھ دے نیاز مہدے سے ملے کرامت علی امان 40-50 مجلس میں سنی برادری کنے پڑھ دا معتدل پڑھدا سچ بولینا سدھی گال تے سدھا کس انصاف دی گال کرو میرے سنی شیعہ بھائی تیرے فقہ چے جڑا حضرت ابو بکر نال جنگ لڑے واجب القاتل ہے تیرا دین ہے جڑا حضرت عمر نال جنگ لڑے واجب القاتل ہے تیرا دین ہے جڑا حضرت عثمان نال جنگ لڑے واجب القاتل ہے تیرے ایمان چ علی چوتھا خلیفے ساڑھے دین چ علی بلا فاصل ہے
لیکن تے چوتھا سمجھے ترین نال جنگ لڑن والا تے واجب القتل ہے معاویہ جو 80 جنگ علی نال لڑے ماموں کیوں بنائی مرحبا یا علی یا علی بھائی او میرا دوست او میری سنی برادری میں سیدہ میرا کم میں حق دسنا شاباش ہن اسی جنگ لڑے اس علی نال جن متعلق رسول دے الحق ما علی و علی ما الحق حق علی دے ساتھ علی حق دے ساتھ القرآن ما علی و علی ما القرآن قرآن علی دے نال علی قرآن دے ساتھ اگر رسول دے اللہم اجلس حق الالعلی میرا اللہ جڑے علی پھردہ جاوے حق نو نہیں پھرندہ جاوے پاک رسولہ یا علی انت منی بے منزلت راس من الجسد یا علی تیری میری نسبت ایسی ہے عجیب حدیث ہے جس طرح بدن تے سر دیئے یعنی تو میرے جسم نبوت دا سر میرا بھائی اندھائی جان دے جتی پیرے پائی جان دیئے پگڑی سر تے رکھی رہا میں غدیر تے نبی دی حدیث ہے اللہم وال من والا میرا اللہ جڑالی دا ساتھ دے وے توں دا ساتھ وعد من آدھا ہو جڑالی دا دشمن مالک توں دا دشمن رہے وانصر من نصرہ جڑا علی دی مدد کرے تو اس دی مدد کر وَأَخْذُلْ مَنْ خَزْلَا جڑا علی نو چھڑ دے وے تو اس نو دفع کر اگر تنو حدیثہ سمجھ نہیں آنا تو میں تنو اگے تعارف کرا دو مشہور خاندان عرب دے گزرن چار کنجوسی نہ کرا خاندان بنو ہاشم سخاوت دیانت شرافت وقار سکینہ علم حلم حسن جمال ہما صفت موصول دوسرا خاندان ہے بنی ثقیف جس خاندان دا مختار شہزاد اے حسن و جمال چ مشہور جناب علی اکبر دی اما لیلہ سقفیہ مختار دی قریبی رشتہ دار اے حسن و جمال چ خاندان سقیف مشہور تیسرا خاندان کلابیہ جس خاندان دی والدہ حضرت عباس دی فاطمہ کلابی ام البنین لقب چار پتر ہن چن ورگے شیر مدینے دے کل مستورہ لقب دیتا ام البنین پترہ دی ماں پتر ہیں دنیا تے تا ام البنین دے شاباش کیا بات ہے کیا بات ہے تو آنے سنن گی چوتھا خاندان امیہ مکر فریب دغا بازی پالی ٹیشن منافقت خیانت انہیں دے چیمپئن ہن ہن امیہ گزرے ہاشم دے دورج جناب ہاشم مشہور سردار عرب
جہندے نان نال خاندان عدنان ہاشمی بنیا کوئی بیٹھے ہو سنا نالے گل سنا جوانا گل سنا قیمتی چیزہ کھڑا پیش کردہ کوئی نہ ہور دسے سی تینوں یارہ جنگا امیہ نے لڑیا ہاشم نا ہاشم تو مشتاق ہے ہاشم دے مانن ٹکڑے ٹکڑے کرنا جڑن عرب وچ قائد سالی ہو گیا 400 اٹھ جناب ہاشم یمن بھیجنا دانے دا لدیج کے آویا آٹا بڑھیا اٹھ نار ہو گیا پورے اٹھ دے گوشت دا شوربہ بڑھیا پراتا ہے تھالا ہے شوربہ بھریا ونجیا اسے روٹے دے ٹکڑے رکھے ونجنا اس خزانو عرب چادن سرید یعنی زمانہ قائد سالی اپنے دیرے تے 10,000 مساکینانو شوربے گو روٹی دے ٹکڑے پا کے کھوامن والے مرد جواد نو آدھنا ہاشم بیٹا نعرہ مارو نا میرا پوپ یا کیا بات ہے مجلس جنت بن آئی کیا بات ہے تیری تھکان اور گرمی گئی انڈیا تو ہی پروں چلی گئی تا بات ہے یارہ جنگا امیہ دے کیا مان ہاشم دے مانے تو میں دسن امیہ دے کی مان او سٹے سیٹی پتور امیہ ہے امت دا اسم تسخیر امت عربی کہندن لانڈی نوکرانی زر خرید کنیز علی دے مانن علی علو عروج میراج آلہ مولا یعنی آج علمی بات کر دے ہیں تو علی دے مانن ہو بلندی جندے بعد حد نہ ہو یہ رسول اپنے موڑے تے چاہ کے علی تو کعبہ دے بھت بنائیں فرمیندن یا علی کتنے بلند ہو فرمیندن عرش میرے سر دا طواف کر رہا ہے قیام کیسے ایک پاسے جال حق و وذاک الباطل ان الباطل کان ذہوقا ایک موڑے تے مہر رسالت اللہ پیاد وقف جناح کا ولیمن اتباع کا علی دے سامنے موڑے جھکا تاکہ کعبے دے لات منات عزانو توڑے حکم خدا حدید ہے امیہ امت دا اسم تسخیر حقیر لونڈی کا بچہ میری گل سمجھے ہو ذلیل کنیز کا بیٹا ہاں بھی 10,000 دا مجمع سیدی گل سمجھ رہے ہو علی دے مانن جدے بعد بلندی نہ ہو مقابلہ علی نال خاندان ذلیل کنیز دا پوتر تھکے دنی میں بیٹھے امیہ لڑا یارہ جنگا حضرت ہاشم نا حضرت ہاشم دا بیٹا شیبت الحمد انہیں دا کنیت عبد المطلب اس دے پتر حرب نے 22 جنگا لڑا عبد المطلب
حرب دے 3 پوتر ابو سفیان عفان تے عتبہ ابو سفیان دا معاویہ عفان دا حضرت عثمان عتبہ دا ولید ابو سفیان 38 جنگا لڑا محمد مصطفیٰ نا معاویہ اس دا بیٹا بھائی صاحب اور 10,000 دا ملک دا ٹاپ دا مجمع معاویہ 80 جنگ لڑیا علی نال جڑا 3 نال جنگ لڑے او واجب القتل جڑا 80 جنگ حق نال لڑے او تیرا ماموں ہے منٹ میری گل سنی بھیا چو پھرے پھرن پائے گا نو ظالمو او سانو پڑھن دیو او پڑھن دیو میرے پترا او بہ جاؤ تیری وی سی آر بند ہو جاسی بہ جا بیٹھ جا میں مر جاسا میرے جملے ملک چ زندہ راسن یاد رکھنا اگر اجانی تیرا ہوش ٹھکانے نہیں تا معاویہ حضرت ابو بکر دی پاک دا وارث محمد ابن ابی بکر دا قاتل تینو غیرت نہیں آئی تیرے پہلے خلیفے دے پتر دا قاتل مصر دے راہ تے قتل کروائے گدھے دی کھلے چ لاش محمد دی بند کرا کے پٹھی اچ جلائیے تینو غیرت نہیں آئی عمار یاسر صحابی نبی معتبر صحابی نبی اور وڈا صحابہ دا عاشقہ قاتل تینو غیرت نہیں آئی خواجہ ویسے کرنی جائے 32 دند کٹ سکتا کرن دی ہوا چلے محمد مصطفیٰ آکھیا ساڑھے سجن دے ملک دی ہوا آ رہی ہے ویسے کرنی نو قتل کرائے تینو حیا نہیں آیا وے چھڑو سارا باتا بڑی مالا محمد دی بیوی حضرت عائشہ نو چونے دیکھو اچھ پورا اس دنیا تے قبر کوئی نہیں بڑا بے غیرت پوترے علی دی دشمنی اچھ امہ دا قتل ہی حضم کر گئے ہائے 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 بڑا جھگا سنبھال اپنا گھر سنبھال آج جلے مغرب دی نماز پڑھے مولوی کنے پوچھی اے ہائے تو بڑا صحابات امہات المومنین دا بڑا پارہدار تنہیں کوئی پتہ نہیں تیری اممہ دا قاتل کون ہے تو بے غیرت بن جا اسی نہ بن دے ساڑی نانی لگ دیئے ساڑا رشتہ ہے اسی تا لاب لائے کہ کائیں مائی ہونا نو قتل کرائے وہ سندہ بیٹھے ہیں
اپنا بندہ ہے کہ اپنا بندہ ہے؟ اچھا جیتے رہو، شاباش، بیٹھا تھا کھیل دیں، چنگا اپنا بندہ توجہ ہے۔ 38 ہجری 16 صفر 3 لاکھ معاویہ دا لشکر ہے، 50,000 علی دا لشکر۔ اے او جنگ جہندے وچ علی دے 18 پتر علی دے ہمراہ ہیں۔ 36 سال دا حسن، 35 سال دا حسین، 21 سال دا محمد حنفیہ، پونے 10 سال دا عباس، 9 سال دا عون بن علی، یعنی علی نال 18 علی ہمراہ ہیں۔ کیا کہنے ہو بھائی تیرے سنن دے؟ شاباش، کیا کہنے امام حسین دی برکت نال اس علاقے تے میں ناز کر سکدا۔ میرے بڑے روحانی سانگن تیرے نال، علی دا 50,000 دا لشکر ہے۔ اس محرم دی پہلی تاریخ نو، پہلی محرم دا چند چڑھے، 61 سال دی علی دی عمر ہے، پتریں دے شباب دی رت ہے۔ 70,000 لشکر شام دا فرات دی کدھی تے گہرا قبضہ ہے۔ یہ نجف اشرف تو اگوں تے بصرے دے درمیان میدان صفین ہے، دریائے فرات دکھے۔ آؤ میرے بھائی، آؤ میرے بھائی، آ جاؤ یا علی۔ بڑے میاں تیری جتی اڑ گئی ہے، کوئی بہانہ لی کریں۔ ہاں گل بڑی قیمتی ہے، گل بڑی قیمتی ہے۔ ہاں بھائی صوفی صاحب آج غازی دی جنگ پہ پڑھ دے ہیں، ویدے ہیں، مجمع بڑا بیدار ہے۔ واہ میرا مرشد مولا غازی عباس، اس ویلے مومنہ نو جنت سے بٹھا دیتے شہنشاہ۔ واہ میرا علمہ والا بادشاہ، آ جاؤ بچے، آ جاؤ، جس دا جی کرے آ جاؤ۔ اتواری میں نور مند ملنگ دی مجلس نہیں پڑھی، غیر حاضری لگ دی پئیے۔ اے سارے جو عاشق حسین بیٹھے انہوں ایک آدھنا ہوئے، میرا کی نقصان آسرے تے چلانا لی بکلو یا دید رگنا صاحب۔ علی دریا عبور کرایا، مالک اشتارہ دے قبلہ حکم دیو میں حملہ کر کے کوئی پتن قبضے کرا جتو پانی حاصل ہوئے۔ علی یاد محرم دا چند چڑھ گئے، میں 10 دن فوج تے جنگ ساکت کر دا۔ مصائب نہ جنگ دی تمہید۔ مالک آدھے بادشاہ مالک اشتر علی دا جرنائل ہے، اور ایڈا وڈا جرنائل ہے کہ علی آدھے جی میں محمد نو میرے اتے ناز آئی، میں علی نو مالک تے ناز۔ اور مقدرہ والا جرنائل ہے جو 12ویں سرکار دا بھی جرنائل ہوگا۔ اے سلمان پاک تے مالک اشتر 12ویں سرکار دے جرنائل ہوں۔ شعیب بن صالح، ابو ایوب، ابو دجانہ، مقداد بن اسود، یہ امام زمانہ دے جرنائل ہوں۔ اور امام زمانہ دی سواری حسین دا گھوڑا مرتجز ہوں۔ تاکہ دا نہیں بیٹھے گالی
میرے سامنے آندے نے میں قوم نو کیوں نہ دسا ذاکری دے معنی کیا ہے؟ علی آدھے جنگ نہیں لڑنی، مالک اشترا دے قبلہ پانی کی تھولا سائیں، فرمیندن میں انتظام کرداں، کمبر جی مالک ممبر ادھر آؤ، کمبر قریب آئے، فرمیندن 16 قدم شمال دو چلے آ، ہون 17 قدم مغرب دو چلے آ، فرمیندن درمیان علی مٹی ہٹاؤ، اس دے تھلے شفاف پتھر دی پڑی، بالکل سفید، اس تے تھلے غسل عیسیٰ دا چشمہ ہے، کھوہ ہے، جس کھوہ دے پانی نال عیسیٰ نو غسل دے کے مریم اس پڑی تے سمایا، او پڑی ظاہر ہوئی، فرمیندن ہٹاؤ، تلے جنت دی براچے، باب خنک و شیری دا چشمہ ہے، 400 جوان ٹل آیا، پڑی نہ ہلی، کمبرہ دے کیسے ہٹائیے، علی نالین دی ٹھوکر لائی، ذرات تبدیل ہو کے فضا تحلیل ہو گئی، زندہ باد زندہ باد زندہ باد، یا علی فرمیندن کمبر ڈول بھر میرے لشکر نو پانی پلا، ڈول پائس 35 سال دا جوان یمن دا شہزادہ، اس دا نام ہے شاہ فتح، اس دا چاچا دا نام ہے بادشاہ مبارک، اس دا ولی عہد ہے، اس دی اکلوتی بیٹی دا منگیتا رہے، اے ولی عہد یمن دا بادشاہ ہے، جری جنگاوارے دوہرے بدن دا جرنائل ہے، 10 کلو دا ڈول ہومنے کھچا متھے تے پسینہ ڈول نہیں آندہ، آدھے میں 1000 جوان نہ لڑدا، 10-15 کلو دا ڈول نہیں آ رہیا، کھوہ چ ویکھے تالی کھلوتے رسی تے ہاتھے، خبردار کمبر پانی نہیں لینا، خبردار ہٹ جا، پچھا وے دے، علی آدھے پانی کھیچ میرا لشکر تسے، پھر کھوہ چ جاک دے، علی آدھے تلوار ویکھیے سر کٹ لیسا، پھر پیچھا وے دے، علی آدھے تیرا دماغ ٹھیک ہے، میں آڈر دینا پانی کھیچا دے، اتھے تلوارہ وکھینے، اتھے آڈر دینے، میں محمد آتے نو جانا تو کون ہے، مول صاحب اس کا نام ہے مظہر العجائب والغرائب، جڑا ہر جا حاضر ناظر ہو، اور اس کمبر نو جو کوئی آکے علی نہیں پھردا، لترا نال منہ نہ سجا دے سی، بے غیرت انسان، تو آدھے یا علی مدد بداتے، کتی نسل دا حرام زادہ، تو آدھے نماز چلی دا نہ جائے تا نماز باطلے، علی دا دوسرا نا نماز ہے، در اصل نماز علی ہے، میں سند دے سکتا، یاد رکھ، یاد رکھ بڑا برا زمانہ ہے، سکہ بن جا علی دی ولایت ہے، میرا مولا علی یاد ہے، شریف علم پڑھے علم بلا ہے، شریف پڑھے تو شرافت اضافہ کر دے، کمینہ پڑھے تو ان دی کمینگی اضافہ ہوں دے، نہج البلاغہ اچھ مولا دا شیر ہے، اگے علی یاد ہے بارش رحمت ہے، صدف دے منہ جائے تا موتی بن دیئے، سپ دے منہ جائے تا زہر بن دیئے، جیڑا علمی پڑھا ہویا ہوئے تے علی دا واقف نہ ہوئے، یقیناً سمجھی اندہ علم حرام ہے، جیڑا نعرہ نہ مارے اوہی حرام ہے، یا علی
گیا گرمی نال مینو اج زد پائے گئے تو کر اپنی گرمی دی بمباری صحیح کھلوتے ہیں ہمت کر سے جزاب ہمت کر میں ویدھا تیری تپش نو تو ڈاڑا ہونے یا محبت علی دے ڈاڑا ہمت کر گرمی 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 کی ہے ذکر معصومین موسم دا محتاج علی ہر شاعت حاوی سورج بھی سیدان دا نوکر ہے کیا ہاں ہاں شاباش جیتے رہو یارا کتھائی بیٹھی ہو پوتر جیوی ہوئے بھائی جا کپڑے جیڑی مٹی لگ سی یہ کپڑے ہی تیرے نال جنت ویسے یا علی میں دارین قربان کرا لیلت الحریر ختم ہوئی 16 سفر دا سورج چڑھیا علی 25,000 دا 25 صفا لائی کسے صف دا انچارج حسن کسے دا حسین کسے دا محمد حنفیہ جعفر عقیل آن یحییٰ موسیٰ کلب لشکر دا انچارج خاندان کلابیت ہاشمیہ دے خون دا عظیم امتزاج کردگار وفا ہاشمیہ دے فلک دا چن عباس 10 سال دی عمرت کلب لشکر عباس کھلوتے سنن والے دا صدقے یا علی سنن والے آندہ صدقے جیتے رہو ہر جوان نو علی زین چویک دنیا نو دراصل پتہ نہیں اس گھر چلی جیسا حسین ہے کون ہو سکتے علی جیاں سونا حسن جیسا نازنین حسین حسین جیسا حسینان عالم دا تاجدار کدی علم لامن والا گھر بہ کے سوچی اس گھر رچ عباس دا لقب ہے کمر بنو ہاشم ہاشمیاں دا چن کیڑا سونا ہو سی میرا مرشد عباس ذرا سوچا کلب لشکرت کھڑے علی زین تو لتھا اینا اینا ولدی العباس کہاں ہے میرا عباس بیٹا جی میں موسلا دھار بارش دل دل شیر چنگھاڑ کے چل گئے کیا بات ہے تیرے سونن دی شوق جنگ دا مچل دا ہویا عباس علی دے کول آئے قدوم میں میمنت لزوم دے بوسے دے الرٹ جنگی پوزیشن کھلو کے آدھے کیا حکم ابا جان یا شام دے 24 گستاخ جرنیل گھوڑے دوڑیں دے 100 قدم تے رکے یا علی حل میں مبارزن یا علی ساڑے مقابلے آجا جلے علی دی 61 سال دی میرے مولا دی عمرے ادھی سرکار دی ریش اقدس سفید 18 شہبازہ نے جلے دعوت سنیے علی دے 18 شیران دے چنگل قضا پرواز تے تیار کیا کہنے سنن والے دا صدقے جلے تیور ویکھن نہ مولا اپنی پتران دے فرمیندن خبردار میرے بیٹے
بیزن علی جہاد حرام ہے جس تے آڈر ہوئے جا سکدے 17 پتر رک گئے 4 فٹ پیر عباس دا زمین تو اٹھ گیا سارے وجود دا خون کھچ کے چشمہ کے آمر غازہ عطرت بن کے رمک مارے بیٹھے ہو سنا نہ دے ہن میں بلند ہو رہی ہاں 17 میرا منوا دے حسن حسین میرے مولا میرے امام اگر انہیں دے جنگ روح قبض کرن دی آج میں نو اجازت نہ ملی شوق جہاد کنے میرا جگر پٹوے سی میری سفارش کرو 17 بیٹے علی دے سامنے ان حسن دے بابا جان عباس دے جنگ دا حق بن دے عباس دے جگر دا وزن کرن دے خاطر علی آدھے کری کیسی صلاح ہے حسن 10 پونے 10 سال دا بچہ ہے زین سواری دا ماہر نہیں جنگ دے راز میں سمجھائے نہیں نالے کسے دی امان ہے میں امینہ توجہ ہے کوئی میرا تجربہ کار پتر جنگ دو جاؤ شام دے ایار مکار لومڑی مزاج دشمن ہیں یہ لگ عباس کو پتہ لگے میرا بچپن رکاوٹ بن دے قریب آکے آدھے بابا جان بچے ہی ہاں جنگ دا ماہرینہ زین سواری دا ماہرینہ لیکن ایک گل میں کو دسو میں پتر تیرا ہاں ہائے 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 شاباش ملک دفع کر پکھا چھٹ دے پکھا یہ مدد ہے علی آدھے انتا ابن حقن یقیناً تو میرا بیٹا ہے تا عباس آدھے جب میرے خون چلی ہے جنگ سے کھڑ دی لوڑی نہیں حسن حسین محمد حنفی آ جاؤ عباس نو جنگ دی وردی پواؤ گیسو ہے مشکبو ہے رسول بردوش کلت خضرہ بدن تے چشمہ ہلالی آکھتے شمشیر آبدار کمر دنال کلغی تاج امامت فلک جبین تے تعویز زارا گل حسن کوچ پکڑی حسین آسرہ دیتا محمد حنفی آ درود بڑا مان بھیڑی دا زینے چایا جیتے رہو جیتے رہو جیتے رہو ہاں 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 جناب آؤ میرا بچہ چھوڑا من جامن آؤ سرکار آؤ توجہ ہے نیوے ویزا دا عباس دے جنگ دا استاد حسین لگا میں حسین دا ہاتھ عرض کریں دے دائی دے پتر دی باغ نہ پہنے فرمیندن حسرت مٹھا بن دے جڑن موقع ملی ادھار لہا چھوڑی آجن فضائل 40 قدم حسین واگ نہ پیا ہے فرمیندن میرا چند پہلی صاحب تے اڑنا نہ دوسری تے کھڑنا نہ 7ویں قدم سمجھنا 21ویں صاحب تے دید رکھنا قضا بن کے واج تے رضا بن کے نکل جا علی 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 یا مر گئے اوے ملنگ مر گئے تو اپنی زنبیل پھلینے اوے مر گئے ملنگ یا علی چھڑے سنو کیے ساپے بامے نوٹاں دی بھری ہوئی ہے کچھ تھا 10 سبحان اگر تو سفین یہ بھر رہے اچھا میرا چان میں پھر رہا تھا پہلی صف تے اڑنا نہ دوسری تے رکنا نہ 7ویں نو قدم سمجھنا 21ویں تے دید رکھنا قضا بن کے وج تے رضا بن کے نکل جا یاد رکھ میرا چل یاد رکھے میرا آخری فکرہ ہن تیرے شوق تے میں آگے وزدہ 70,000 فوج دا فرات دی کدھی تے قبضہ ہے علی نے اپنی سواری دیتی اس پہ تاویہ
جلے محمیز کیتے عباس نے گھوڑی نو فضا ایک دفعہ رقابت اٹھ کے عباس اپنا وزن کیتے ان جنو جمن تو بیماری ہے نہ بولن دی وہ بندے کو میں دیکھنا چاہنا آ جا چھوڑا ہی بھائی جاؤ یارا بھائی جاؤ وہ پہاڑے دا وزن گھاٹے میرے فکرے دا وزن زیادہ ایک دفعہ پھر اگے 100 قدم گھوڑی دوڑی علی دی اسپتاویا پھر رقابت اٹھ کے عباس اپنے آپ کو تولے جلے تیسری دفعہ اٹھ کے زینے چاہے اگڑائی جو لئیے رقابت ٹوٹ گا مرحبا زندہ باد پڑھا آج بس یہ حملہ پڑھ دا 70,000 دے سب نال رل کے ابن امام مدی پیر دی ہٹ جو عباس کی تیئے تے سب اڈیئے سب تے سب جو لگ دی گئی ہے 25,000 ڈگیا بعد چھے مر پہلے گا